few moments later. السلام علیکم، میں مدثر علی۔ تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر the time سی تے 7 وج کے تے 13 منٹ ہوئے سن تے میں اج اٹھیا 7 وجے تے اٹھ کے منہ ہتھ دھوتا تے ایہہ ویکھ لو اکھاں لال تے میں اج پٹھے صحیح پکڑے ہیں۔ کترنے، پٹھے کتر کے تے فیر پانے تے اج لیٹ ہو گئے نیں پٹھے کتر تے میں ہن آیا تے میں کہیا پہلے چھریاں رگڑنا، چھریاں رگڑ کے فیر پٹھے کتر کے نا تے فیر ڈنگراں جیہڑے پانے آں تے اج لیٹ ہو گیا۔ ہاں، ہم کو سکھا رہیا ہے۔ اٹھن واسطے تے پٹھے کسے نے کتر کے پائے کوئی نہیں ہیگے تے ہن پٹھے کتر کے پانے، ناشتہ بنیا پیا تے فیر ناشتہ بعد چ کر تے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین تے فیر اسی کرنے video. A few moments later. جی آپاں چیٹنگ کرتا ہے۔ پٹھے کتر لئے نیں تے پٹھے پائی دے جی، توڑی پائی دی اے تے باجرا پائی دا تے ایہہ جیہڑیاں گلیاں نا، ایہہ آلیاں، ایہہ پائی دیاں سی خرگوشاں نوں۔ تے میں ہن گلیاں پان لگا خرگوشاں نوں۔ ایہہ خرگوش نا خوش ہو کے کھاندے آ گلی۔ تے اس کر کے جیہڑی گلی اگوں ہوندی اے خرگوشاں نوں پا دئی تے باقی جیہڑے ڈنگراں نوں پا دئی۔ تے میں گلیاں پا کے تے بعد چ ڈنگراں نوں پٹھے پا۔ توڑی پئی اے تھوڑی تے اج کوئی نہیں لیانی پئی تے توڑی ایہی پا دینی آ تے شام نوں فیر لیاواں۔ ٹھیک ہو؟ تے سارے ولاگ نے سارے دن جڑے رہ، تہاڈے نال سارے دن the routine share. چلو جی، ماشاءاللہ خرگوشاں نوں پٹھے پا دتے تے کھان لگ پئے نیں۔ اج پٹھے پا دئی دے گلی گلی تے ایہہ نا مزے مزے نال کھا لیندے نیں۔ دیکھو، ایہہ صبح دا ناشتہ ایہناں دا۔ چلو جی، جانور جیہڑے نیں ویٹ کرن ڈئے آ تے پہلی مگری لے آیا، پہلی مگری پائی اے چھوٹیاں نوں، کیونکہ چھوٹیاں نوں جیہڑا نا ناشتہ پہلوں دینا چاہیدا۔ تے ایہناں نوں اک مگری پا دتی اے۔ ایہہ کھرلی تے نا صرف دو جیہڑے نا صرف جانور بجھے، اک وچھی تے اک کٹی۔ ایہناں نوں پہلے پا دتی۔ تے ہن دوسری مگری لیانا گائیاں، دوسری مگری پائی دی اے گائیاں۔ چلو جی، دوسری مگری پا دتی اے نا دو گائیاں نوں۔ اک گائیں اے دُدھ دیندی اے تے ایہنوں وی نیرے پائی دے، تے ایہہ جیہڑی گاں اے گبھن تیار، ایہنوں ویچن واسطے ایہنوں وی نیرے پٹھے پائی دے۔ تے ایہناں نوں پٹھے پا تے باقی دو مگری رہ گئی، اک گاں نوں تے اک وچھی نوں، تے وچھے نوں تے اک اوہ تناں جانوراں نوں اک اک مگری۔ اوہ چلو جی، آپاں تیسری مگری پا دتی اے، ایہہ وچھی نوں تے ایہہ گاں نوں تے ایہہ وچھے نوں، اک مگری صرف رہ گئی اوہناں تناں جانوراں۔ چلو جی، آپاں ایہناں نوں وی پا دتی اے تے پٹھے پے گئے تے ہن آپاں کردے آں ناشتہ۔ اسی پان لگے جی کھاد، ڈی اے پی تے یوریا، ادھا ادھا یوریا تے ادھا ادھا ڈی اے پی کھاد پان لگے جی ہن اسی۔ چلو جی، کھاد کھود لار کے آپاں سوں گئے ساں تے ہن جیہڑا نا باجرا بیجن لگے آں تے ٹریکٹر سٹارٹ کر کے تے میں پاواں ہلاں تے اس توں بعد نا جیہڑی نا باجرا بیج کے آنے۔ ابو ہونی کہندے ہلاں ہلاں پا تے باجرا بیج کے آنے تے میں پان لگا جی ہلاں تے بہہ کے ٹریکٹر سٹارٹ کرنے آں، اس توں بعد پاواں گے جی ہلاں۔ تے پہلے نیوٹرل کر لئیے۔ صبر کرو، بولا دھکا۔ اس توں بعد گیئر کڈھ لئیے تے ہتھ رکھ لئیے تے بس سٹارٹ کرنا۔ چلو، سٹارٹ ہو گیا جی۔ تے ہن کڈھ دیو جی۔ اوہ ہلاں پئیاں نیں۔ ہلاں پا۔ چلو جی، اتوں ساڈا جیہڑا ٹبا وی ڈگ پیا ایتھوں نا۔ بارش پئی، بارش نال جگہ گلی ہو گئی تے جیہڑی مٹی اے نا تھلے ڈگ گئی تے کھالی جیہڑی بند ہو گئی۔ مر جا۔ جانا ہے۔ والی جیہڑی چنگی وڈی ہو گئی تے ٹبے چ فریم دے تھلوں مثلاً ڈگ گیا تے نا ایہہ پکی کھالی بناواں گے نا تے فیر صحیح ہو جائے۔ تے ادھروں پانی جاندا رہیا، اج مونجی چ پیندا رہیا تے بنھا تے ڈگ گیا تھلے، کھالی ساری بند ہو گئی تے ایہنوں فٹافٹ اسیں دوپہرے کڈھ تے اس توں بعد جیہڑا نا پانی جیہڑا اگے کھڑیا اے تے شام پے چلی تے اس توں بعد ہن ساڈا پٹھے وڈھن the time ہو گیا تے پٹھے وڈھن جانے۔ لبھ لے، پر شہر چ کوئی لبھے گی اے۔ چلو جی، ابو ہونی جیہڑے بیجن ڈئے باجرا تے لائی ٹیپ تے میں لاگے نہیں جانا، کیونکہ فیر جیہڑا میوزک دا کاپی رائٹ آ جاندا تے ایس کر کے میں دوروں دوروں ویڈیو بنان ڈیا۔ تے شام پے گئی سی تے سورج غروب ہو چلا سی، بڑا پیارا منظر سی۔ تے میں نا چلو میں کہیا اج دا ولاگ جیہڑا نا ایتھے ختم کردے آں، اینڈ کردے آں۔ اگے بہوں لما ہو گیا، اگے بہوں لما ہو گیا تے اج دا ولاگ ایتھے ختم کردے آں۔ جے تہانوں ساڈا ولاگ چنگا لگیا، ساڈے چینل سبسکرائب کر دیو، لائک کر دیو، بیل آئیکن دبا دیو۔ اوکے، اللہ حافظ۔